محمد افضال مہر صاحب آپ نے کمال خوبصورت انداز نوکری پیش کی تھی تھوڑے ساڑے قلوب و اذان متر کیتا اللہ پاک اس وقت تک تھوڑا بیٹھنا اپنی بارگاہ قبول اور منظور فرماوے جتنے اب آپ بیٹھے ہو میں گزارش کرنا کہ اے منگن دا ویلا ہے اے پنن دا ویلا ہے اس وقت یا ٹھیک ہے جی ہاں اس وقت یا آسمان تے ستارے ہیں یا پنڈال وچ اللہ دے پیارے ہیں کوشش کر لو ایک قبولیت والی محفل ہے جتے پاکاں دا ذکر ہو رہا ہے کوئی تواڈے چوں بے اولاد بیٹھا ہے وہ اولاد مانگ لوے کوئی تواڈے چوں بیمار بیٹھا ہے صحت مانگ لوے کیونکہ ایک جملہ میں کیونکہ ایک گلا جو ہے ذکر جو ہے ساڑے گلیاں دا محتاج نہیں اے ذکر ساؤنڈاں دا مجمعاں دا محتاج نہیں اے ذکر و ذکر ہے جڑا خود خالق کے کائنات کر رہا ہے اگر میری آواز توڑے تک پہنچ رہی ہے ایک جملہ میں پڑھنا ہے اس عظیم بارگاہ دے اندر تسی میرے گلے دیر نہیں ویکھنا تسی جملے دیر ویکھنا ہے علماء بھائی خاموش ہو جائے میں ساؤنڈ والے بھائی تو معذرت دے نال کوئی گل نہیں کیونکہ ساڈی اپنی طبیعت ہی ہو جائے جی تواڈے ساؤنڈ وچ کمی کوئی نہیں ماشاءاللہ علماء تشریف فرمانے علماء کو پوچھ سکتے ہو اگر بندے دی قاری صاحب دعاواں قبول نہ ہوئے نہ کہ نا دوستانوں پتہ چل گیا بھئی شفقت میروی کے ذکر کرنا چاہ رہا ہے اگر دعاواں قبول نہ ہوندیاں پئیوں میں اللہ پاک نو پاک رسول دی پاک شہزادی دا واسطہ دیتا جاوے دعاواں کدی رد نہیں ہوندیاں یہ کوئی نقابت نہیں یہ زہرا دے پتران دی عطا ہے میں ہن جملہ پڑھنا ہے تو جڑے قدردان بیٹھے ہو جملہ سن کے تواڈا دل لگ سی سبحان اللہ واسطے اللہ دی قسم ہے تواڈے سامنے کوئی تواڈی اولاداں دی تعریف کرے تساں اور میں خوشی تو کنٹرول نہیں کر سکتے آج اس 18-14 ایلچ بے کی اگر پاک زہرا دی تعریف پہ کرنے ہیں ایمان نال دسو زہرا دا بابا کتنا راضی ہو سی اپنے تیار ایک ایک دعا دل وچ رکھو ایک ایک دعا کوئی بے اولاد بیٹھا ہے یا رشتہ دار دوستاں جو کوئی بے اولاد ہے قبولیت دا وقت ہے میں بس ایک کیفیت وچ پہنچ گیا ایک منظر وچ پہنچ گیا کوئی بے اولاد بیٹھا ہے دل وچ اولاد دی دعا کوئی بیمار بیٹھا ہے صحت دی دعا کوئی نہ کوئی دل وچ دعا رکھو جملہ پڑھنا ہے اگلے سال تک میں وڈے گھر دا نوکر ہاں مینوں بڑا مان ہے اپنے سائیاں تے اگلے سال تک دی دعا پوری نہ ہوئے پھر زہرا دے پتراں تو انہیں خیرات نہیں پنی لو سماعت فرماؤ میں اس ہستی دا ذکر پیا کرنا کہ 1,24,000 پیغمبر جس دا اٹھ کے استقبال کریں اس نو محمد مصطفیٰ آخدن اور خود محمد مصطفیٰ اٹھ کے جس دا استقبال کریں اس نو مخدومہ کائنات سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہ آخدن ایک جملہ پڑھنا ہے کہ سانو مل گئی چوکھٹ زہرا دی سانو مل گئی چوکھٹ زہرا دی منظور دعا ہو گئی ہے بابا جی جے چھڑیا بوبا پنج تندہ او دی نسل تباہ ہو گئی ہے بھائی مہربانی سبحان اللہ زور علی نقابت ادھاری ہو گئی جملے دی چاس لینی ہے کہ سانو مل گئی بھائی مہربانی اللہ تواڈی دیاں دے پردے سلامت رکھے اے میری آخری حاضری ہے اس تو بعد ثنا خان کہ سانو مل گئی چوکھٹ زہرا دی کون زہرا وسیم بھائی وفا دی ملکہ حیا دی پیکر جولیاں پھیلا لو وفا دی ملکہ حیا دی پیکر مزاج مریم شناس زہرا نبی دی سیرت نبی دی صورت نبی دی ساری عکاس زہرا اور علی دے وہڑے دی پاک زینت جہاں تے بخشش دی آس زہرا تیرے پتران دے خلد وچوں زمین تے آئے لباس زہرا اور جائیں دے منگتے نو دو جہاں وچ کسے بھی دولت دی تھوڑ کوئی نہیں او آپ کتنی عظیم ہو سی علی تو گاڑ جائیں دا جوڑ کوئی نہیں یار تو آڑے تک گلے ٹھیک ہے نا تو تو سبحان اللہ اچھی آکھ سکتے ہو نا یار او آپ کتنی عظیم ہو سی او آپ کتنی عظیم ہو سی علی تو گاڑ جائیں دا جوڑ کوئی نہیں جناب زہرا دی عظمتان دی گواہی خود ذوالجلال دین دائے ادھے پتران دا متوڑی کیا بات ہے جناب زہرا دی عظمتان دی گواہی خود ذوالجلال دین دائے ادھے پتران دا منگو صدقہ خدا مصیبت نو ٹال دین دائے جائیں دے پارے فرشتے دین دین جنان دے جھاڑو بلال دین دائے
جیندے پارے فرشتے دین دن جنان دے جاڑو بلال دین دے نبی دے گھر دی ہے او سخاوت زمانہ جیندی مثال دین دے بھائی نبی دے گھر دی ہے او سخاوت دعاواں مانگ لوے آئے نبی دے گھر دی ہے او سخاوت زمانہ جیندی مثال دین دے اے جو بولین دن یا جو کریں دن او دین بڑھندا ہے ایمان بڑھندا ہے اے منگتے آنو چا روٹی دے من خدا دی طرفوں قرآن بڑھندا ہے سانو مل گئی چوکھٹ زہرا دی بھائی منظور دعا ہو گئی ہے جائے چھڑیا بوبا پنج تندہ او دی نسل تباہ ہو گئی ہے اور سانو مل گیا ہے ہون نجف دا شاہ تائی نجف نو راہ ہو گئی ہے ساتھ شفقت حسن دے نانے دی بہو خاص نگاہ ہو گئی ہے ساتھ شفقت حسن دے نانے دی ساتھ شفقت حسن دے نانے دی بہو خاص نگاہ ہو گئی ہے جتھے تو جمنائے نجس سے اتنا تیری نجاست تجا پلیتے کیونکہ وعدہ کیتا اسے نوکری تین جشن پڑھنے اے بات تیسری شہزادہ علی اکبر دا بھی پڑھ لیا جناب ابو طالب علیہ السلام دا بھی آخری جملہ دے بیٹے دا کہ جتھے تو جمنائے نجس سے اتنا تیری نجاست تجا پلیتے جے چایا دائیو دائی پلیتے جے جایا مائیو ماں پلیتے اور جے چھری تیرا ناڑا کٹیا وسیم بھائی یہ ٹھیک ہوندہ نا اے ٹھیک ہوندہ تے میں ایک بندہ ہی توڑے پنڈالے چبان کوئی نہ ہی دیونا برحال کوئی بندے ہوندے جڑے امتحان لائیں دین تے کئی ہوندے جڑے دل نال نوکری سن دین امتحان آلے بندے نو چھٹی جڑا امتحان لائیں آیا توڑے نال میری گال نہیں جڑا زہرا دے پتران کو لو خیرات منگن آیا سبحان اللہ بندہ اچھی جا کے یار ہاں جتھے تو جمنا ہے نجے سے اتنا بھائی تیری نجاست تجا پلیتے جائیں چایا دائیو دائی پلیتے جائیں جایا مائیو ماں پلیتے جائیں چھری تیرا ناڑا کٹیا اور چھری دا دھارا پلیتے اپنی آمد تک تا صحیح بدن سارے دا سارا پلیتے اور مولوی جتھے تو جمنا ہے اس جادی مٹی نو پٹ کے باہر سٹیں دے راندر پر جتھے علی آوے او جا کعبہ بندہ ہے رسول سجدے کریں دے راندر ہائے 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 جی مہربانی ہاں اے چیکر نہیں بیٹھے اے چیکر نہیں چیکر چوپ ہو گن بسم اللہ اے چیکر نہیں بھئی گلا ویک کے چوپ ہو گن میں تانا علی علی کریں دے جے میری جان نکل جاوے تے مہور کے لئی نہیں یار سیدہ نگاہ کیجئے گلا میرا فیٹ ہو گیا ہے تے جملہ سماعت کرو اگلے سال تے جملہ یاد رکھو کہ علی نال مقابلے کرنا ہے جھلیا کدی سیج رسول دے سم کے دس علی وانگ پہاڑ مصیبتاں دے کدی اپنے سینے تے تھم کے دس علی پاک تا فاتح خیبر دا اے توئی کوئی کیتا ہی ہو یہ کم تے دس علی پاک تا آیا ایک کعبے دے ویچ تو کہ نکی جائی مسیح تے جم کے دس تیرا پتہ لگے نا علی نال مقابلے کرنا ہے جلیا ہاں اے جلے سائی نگاہ کریں دے نا جی پھر کوئی ایسی پرابلم ہی نہیں بسم اللہ جی میں فیاض بھائی دوبارہ پڑھنا آئے پڑھیے آئے پڑھو اے آدھنے بھی پڑھو آئے پڑھو تے آیا ہون میں بندہ سدھندہ بیٹھا جائے ہون تائی سبحان اللہ نہیں آکی اپاں بادشاہ اسے انہوں کھڑے کر کے جے 5 نعرے نہ لوائے نا علی علی دے تے انہیں نہیں خیرات لو علی نال مقابلے کرنا جھلیا ریاض روڑے تروز ڈیندہ ہے کدی انادا پہاڑ بٹھا یا سارے چوپو جا سو یا سارے کھڑے ہو کے دادے سو ریاض روڑے تروز ڈیندہ ہے کدی انادا پہاڑ بٹھائی ہے تیکو روزی دا روز چکر نپو دا پتہ نہاڑ بٹھائی بلا علی جو ہے شرط واجب ولی نہ مننے ولی نہیں راندے تو ملہ ہو کے علی تو پھر گئے بہشت منگنا ہے بھتھاڑ بٹھائی ہاں علی حق علی حق علی حق سارے سارے علی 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 علی
مو پڑھیے او کیڑا جی نکی جی مسیح سبحان اللہ بہ جاؤ بھائی مہربانی تو مبارک ہوئے جناب توڑے جشن دی اے جشن پہنچ گیا جیتے سائیں قبول کیتا توڑی اماں نو سلام ہے جناب علی دے ذکر وچ بولنا ہر بندے دا کام نہیں علی دے ذکر وچ اوہ بولے جیندی اماں نیک ہوے تے ابا ایک ہوے ہاں علی دے ذکر وچ او بندہ بولے ہاں علی دے ذکر وچ او بندہ بولے جیندی اماں نیک کیونکہ ادب وچ جیڑا باوضو کوئی نہیں ہوندا او بندہ ظفر سرخرو کوئی نہیں ہوندا منکر علی دا تے فارم دی ککڑ اوے دعاں دا اس دنیا تے پیو کوئی نہیں ہوندا آہا علی حق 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 نبی دا ذکر کریوے نا نبی دا ذکر تے بندے دی فصلہ سونی ہوندیاں اللہ دی قسم ہے قبلہ میں یاد ہے میں تواڈی صدارت وچ لاہوری محفل پڑھی آئی تے او وقت بھی یاد ہے تے آج میں اپنے علاقے چ بیٹھا پڑھنا نبی دا ذکر کریوے تے فصلہ سونیاں علی دا ذکر کریوے تے نسلہ سونیاں تے جے مڑ ابو طالب دا ذکر کرو بندے دیاں شکلاں سونی ہو جاندیاں بولو یار جڑا آیا ذکر سونا واسطے کہ علی نو اللہ علی بنایا ہے بھائی نہ تویں بنایا ہے نہ میں بنایا ہے علی دا رتبہ خدا بتایا ہے نہ تویں بتایا ہے نہ میں بتایا ہے علی نو کعبے دے عین سنٹر نہ تویں لہایا ہے نہ میں لہایا ہے گال لادی بن گئی ہے جناب ہے علی دی شادی تے کمی تارا نہ تویں لہایا ہے نہ میں لہایا ہے نبی دے بستر تے رات ہجرت نہ تویں سمایا ہے نہ میں سمایا ہے پکڑ کے بازو میدان خون وچ نہ تویں وکھایا ہے نہ میں وکھایا ہے علی علی ہے علی دے صدقے تے نامرادانو وقت لگ دیر تیری سمجھ وچ بلال کوئی نہیں علی نو سمجھان تے وقت لگ دیر علی حق علی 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 حق علی حق علی حق علی حق علی حق شاباش شاباش جیو جیو علی حق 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 علی ہن ترائے نقیباں ترائے شیران دی فرمائش کیتی ہے ہن پورا مجمع نہ بولے نہ ترائے بندے نو میں ہاں انہاں دے کول داد لا لینی ہے لو سماعت فرماؤ پہلے وسیم بھائی دی فرمائش چنگا لگدا نہیں تینوں حیدر دا نا بندے رب دے رولا تو پایا نہ کر رزق اللہ دا ونڈیندا میرا پیر علی ہتھوں دشمن دے لائے کے تو کھایا نہ کر ہتھوں دشمن دے لائے کے تو کھایا نہ کر چس بنا دے بھی جملے چ تھائی نگ لگدا پیا جڑا اقبال مینوں دسیا ہے ہاں جڑے گھر وچ گلر وڑ جاوے بھائی اونوں وٹا بھی کھائیے تے نس جاندا تے شیطان رستے چ آ جاوے لا الہ الا سبحان اللہ اچھی آکھتا یار جڑے گھر وچ گلر وڑ جاوے اونوں وٹا بھی کھائیے تے نس جاندا کہ شیطان رستے چ آ جاوے لا حول سنائیے تے نس جاندا کہ کوا بنیرے تے بہ جاوے اونوں گلیل بھی کھائیے تے نس جاندا منکر علی دا سامنے آ جاوے نعرہ حیدری چلائیے ہاں ہاں علی حق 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 بس جی کیا بس میں ہوں عبدالحکیم تے راضی جا